अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला हबीबिही सय्यदिल मुरसलीन व अला आलिहि त्वय्यबीन व अस्हाबिहि त्वाहिरीन अम्मा बअदु या मन बदा जमालुका मिन कुल्ले मा बदा बादा हजार जान मुकद्दस तुरा फिदा मायम मदहतो मुहम्मदम बेमकालती लाकिन मदहतो मकालती बेमुहम्मदी अऊज़ु बिल्लाहि स्समीइल अलीम मिनश शैतानिर लईनिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम इन्नमा युवफ़्फ़स्साबिरूना अजरहुम बिग़ैरि हिसाब। प्यारे बुजुर्गों, दोस्तों, अजीज़ों, लख लख हम्द मौला करीम कदीम दी, बेशुमार दुरूद नबी सैयदुल वजूद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते। अल्लाह सोने दी हम्द, नबी सोने दे दुरूदें तो बाद दुआ करो अल्लाह करीम तू सादा असादा पाक जुम्मतुल मुबारक च रल मिल बहान अपनी बारगाह च कबूल मकबूल फरमावे। प्यारे दोस्तों, ए मुहर्रमुल हराम दा दूजा जुम्मा अल्लाह सही आपा को नसीब प्या करें ते जै वेले इहो महीना अल्लाह सही अने दे हर सुन्नी शुहदाए करबला दा जिक्र करें ते मैं तुहाडे सामने आयत पाक तिलावत कीतीम जैंदे विच अल्लाह सही फरमेंदे इन्नमा युवफ़्फ़स्साबिरूना अजरहुम बिग़ैरि हिसाब। फरमाने जैंदा सब्र लाजवाब होंदे उंदे किते रब दे तरफों अजर बेहिसाब होंदे। जितनी कोई सब्र करें दे अल्लाह से अजारी उतनी अता करें दे। यारो साबिर ता जहान च कई लख ते कई हजारे पर जैंदा फखर करेंदा सैयदुल अबरारे ओ मेरा हुसैन मेरे मदनी दा दिलदार। मिंबरें ते चढ़ते मेरे आका करीम खड़े फरमे दिन अल हुसैन मिन्नी व आना मिनल हुसैन। फरमाने लोगो हुसैन मैं मुहम्मद विचूं मैं मुहम्मद हुसैन विचूं गुलाम अर्ज की दिए करीमा हुसैन ता तैं विचूं जरूर तेरे जिगर दा नूर तैं कनु सैयदा ज़हरा दा ज़हूर सैयदा ज़हरा कनु हुसैन दा नूर। लेकिन ए जो फरमे दी जो मैं मुहम्मद हुसैन विचूं सही एक ही में फरमाने मेरे गुलामो हुसैन मैं मुहम्मद चू इवें है जो हुसैन दी मैं कनु जान जाहिर थई है। मैं मुहम्मद हुसैन विचूं इवें मैं मुहम्मद दी हुसैन विचूं शान जाहिर थई। क्यों जो जेरा करबल दे वाली दा सब्र कमाले जाहिर शान अरबी सही दावी नाले। जितना भी करबल दा वाली मैदान जीत दिखाया सारा रंग हुसैन च मेरा मुहम्मद हाथ नाल लाया।
جیڑے ویلے میرا کریم مدینے کنو لڑایا مکے دے وچ ون امام دیرا لایا 360 خط یزیدیں کوفے بھجوایا کہ اے امام حسین ہن جلدی آمن دی کر اساں رول گئے دی امداد بنا من دی کر ساکو بیعت فرما من دی کر سائیں جے اج تائیں آمنا کائنی ساڈی کوک تے کرم فرما منا کائنی قیامت والے دیہاڑے اساں واویلا کرے سوں مدنی سائیں کو گلا ون دے سوں یا رسول اللہ تیرے جگر گوشے کرم نوازی فرمائی نہ ہئی ساڈی کوک تے مدد فرمائی نہ ہئی جیڑے ویلے 360 خاتونیں بھجوایا میرے امام کوفے ونجن دا ارادہ بنایا حضرت عبداللہ بن عباس چاچا علی مرتضی دا عبداللہ چاچا میرے حسین دلربا ہاتھ جوڑتے آدھے کریمہ چاچا بھی ابے دی جاہے تھیمنی میرے اتے بھی کرم دی نگاہے سائیں میں ہاتھ جوڑتے آدھا کوفے پیر نہ پاویں مکہ چھوڑتے کوفے ہرگز نہ جاؤ سائیں تیڑا کوفے جامن تھی سے انہیں نا مرادیں دا بے وفائی والا حال دکھاون تھی سے سائیں تیڑی گردن کٹی جوے سے تیڑا کنبا کوہی جوے سے آپ فرمائنے چاچا جیڑا کچھ ہون پیا ڈسیں دیا نانا محمد بچپن کنو ڈسائی گے سارا کچھ تا نانا میں کچھ چھوٹے لا کنو سمجھائی گئے جڑا نانا فرمائے سب کو جو حسین کو منظور ہے کوئی جھلے نہ جھلے اسا ونجنا جھوک ضرور ہاتھ بدتے آدھے سیاں منت من میڈا آکھا من کوفے نہ ونی سائیں چ وفا کائنی آپ فرمائنے چاچا تیڑا حکم چکا مانی گناہ ہے عشق دے ملک چ قدم دے والوا پاسا مانی گناہ ہے جڑا عشق دے ملک چ میں قدم رکھم میں کو عشق پکارتے پیا دے ہی راہ دے آمینہ جے آئی قدم دی ہو دی ودھا پچھی تے نہ دیکھی کنڈ والا ہیلا کری سر تئی تنی فرمائنے چاچا تے کو خالی والا ماں اے بھی نہیں چھک دی عشق دے ملک چ پیر پاواں ول بھی نہیں چھک دی عرض کیتی نے سیاں منت لوہا خود نہ ٹرو بچے نہ ٹورو پہلے کی نوکر بھجواؤ ہا سائیں کوفے دا پتہ تا کرو ہا آپ فرمائنے چاچا نوکر دی اتھ درکار نہیں سوا سجنے دے بے دیکار نہیں میں نوکر ہرگز نہ بھیجے ساں والوی جگر گوشا اپنا پٹھے ساں سائیں مہربانی کر چلو خود نہ ٹور بچے نہ ٹور اہل بیت کو نہ ٹور سائیں اپنے کہیں کو بھیجو چاہ وال حضرت عقیل دے پتر حضرت مسلم کو سجے نے حضرت عقیل علی المرتضی دا بھیرائے میرے حسین دا چاچائے اپنے چاچے دے پتر حضرت مسلم کو سڈ مارے نے فرمائنے یا مسلم اے مسلم ویر جی صدقے ونیا کل جہان دا پیر فرمائنے میں حسین
حسین تے کوفے بھی جیندہ ویسیں کہ نہ ویسیں ہاتھ جوڑتے دے کریمہ یہ پوچھ دی مشورہ تے کنو نکھڑن روا کائنی تے دیکھن دے بغیر میری زندگی دا کوئی راہ کائنی تے جے حکمن بھیجیں دی رب دے امر نل روانہ کریں دی تا میں لکھ واری ویساں قدم قدم تے پکرے ساں ہجر اچھا ہے کہ وصال اچھا ہے وہ یار جس حال میں رکھے وہی حال اچھا ہے فرمانے ویرا رنج نہ تھی ایہو حکم اللہ دا ایہو حکم رسول اللہ دا ایہو فیصلہ سراج منیر دا ایہو فیصلہ میرے رب دی تقدیر دا آپ سینے لا کورے نے روانہ کیتے نے امام مسلم چند قدم تک گنتے ولا واپس والائیں حضرت امام حسین فرمیندن ویرا جوان ایمیں نہیں کریں دے عشق دے ملک چوانیا کانڈ وال نہیں دے دے آپ آکھنے میں دا کریمہ متا سمجھیں جو میں بسیجتے آیا کائنہ مرشدہ متے دے کرم نال رنگیجتے آیا صحیح میں جا ڈھونڈی تین جے مہربانی چا کریں قبول چا کریں فرمائنے دس میرا بھرا کیا چاہدیں آدھے میرا کریمہ پہلی میری عرضے ایک تا رج رج میں کو بھاکل پاچا صحیح اپنا سینہ میرے سینے نال رلا چا صحیح میں دہدہ کھنا میں ونجنے تے ولنا کائنی بھرا میں دا سینہ رلنا کائنی آپ صبر دا جام بھر مسلم ویر کو بھاکل بھریں دن مسلم صحیح عرض کریں دن صحیح قرآن چرب فرمیں دے والانفس والثمرات صابروہن جیرے جان بھی دے دن تے خاندان بھی دے دن صحیح تیرے نظرانے ہومن بمائے خاندان دے تے میریاں قربانیاں ہو میں چھڑیاں جان دے سیاں میری صرف جان حاضر نہ ہوئے میاں دا خاندان بھی ہو جے موقع رے میں دو بچے نال رلئی ونیاں نظرانہ خاندان دا بھی شامل فرمائی ونیاں فرمانے موقع لئی ویرا موقع آپ اپنے دو پتر ایک دینا ابراہیم دے دینا محمد انہیں دوہائی کو سڑے دن جڑا گھنتے ونیان پن حضرت امام حسین فرمیندن رکمن ویرا میرے بچے مقام عشق پہ ویندن اتنی موقع دے اندروں بی بی کنو غسل کروئی آمن زلفیں کو تیل لوئی آمن کپڑے نوے پئی آمن سرمے جا سلایاں چھکوئی آمن اسماعیل زبی وانگے پوری سنت تا بنائی آمن جڑا بچے گھر گن ہر کونین دی سردار بی بی کوئی زلفیں کو تیل مکھیں دیے کوئی ہتھیں تے بوسے دے دیے کوئی سلایاں پی چھکیں دیے کوئی کپڑے پی پویں دیے جوڑی اسماعیل زبی مانگے سنگر تے پیوے مسلمان ہو جائیں ویلے امام مسلم وی آپ دے ننڈے رو بچے وی جڑا راہ وچ پہنچن وڈے کو سجے مونڈے بلہیں دن چھوٹے کو کھبے مونڈے بلہیں دن بچے اکھیں دن ابا اساں ہاشمی جوانو مرد میدانو سونے محمد دے پہلوانو اساں کو مونڈے چڑھن دی لوڑ کائنی سائیں عشق دے ملک چو ٹورانے چو کوئی تھوڑ کھائے
آپ چوم دن بچے کو فرمائنے وے توہا کو بابے دے موڈھیں دا آمن وال نہ مل سی میں کو توہا کو موڈھیں تے چامن وال نہ مل سی کہیں ویلے موڈھے چاہتے ویندن کہیں ویلے انگل لاتے ویندن جڑا پاندھ کر کوفے ویندن پہلے دیہارے 11,000 کوفی کو بیعت ون کرے دوجھے دیہارے 17,000 جمعہ دے روز جو امام مسلم بیعت فرمائیے 24,000 کوفی امام دے ہاتھ تے بیعت فرمائیے آپ چٹھی حضرت حسین دے روانی فرمائیے میڈا سیاں 24,000 کوفی بیعت ہو چکے امام حسین ہونا آمن دی کر جلدی جھوک لڑاون دی کر مسلمانوں چٹھی این روانی تھئیے ابن زیاد کمینے دی پارٹی ایڈو کوفے وچ داخلی لئی جیڑے پاسوں امام حسین سی آمنے ہن اے ظالم ابن زیاد برکا پاتے کوفے پہنچے اپنا کالا منہ لکاتے کوفے پہنچے رات دا گھوڑے تے چڑھتے کوفے پہنچے جیڑے رستے کنو ظالم ویندہ ہر کوئی کو امام حسین سمجھیندہ ہر کوئی کھڑا کھیندہ الصلاۃ والسلام علیکہ یا حسین لوگ حسین حسین کر سلام ولیندہ اے لانتی اندروں سڑدہ ویندہ جیرے ویلے یزیدیں جی دار الخلافت آئیے وانجتے کونڈا کھڑکائیز یزیدیں دا گورنر نعمان بن بشیر جیرے ویلے کھڑکاٹ سنیے دروازے دا تخت تے چڑھتے آدے نبی دا لالا کونین دا لج پالا سہی واپس والون یزیدیں دے تخت تے پھیرا نہ پامی یزیدیں دے تخت دے اصلونا پیامی کوفے تے اعتبار نہ فرمامی انہیں دے ہاتھن مسلم دے رلے دلن یزید دے رلے اون بھولے بھی سمجھے شاید امام حسین سہی آئی کرے لیکن جائیں ویلے ابن زیاد کمینہ سنیے کو کاوڑ لگ گئیے ظالم کو بھا لگ گئیے عوام تا حسین حسین پکریں دے اساری تنخواہ کھامان العملی حسین حسین کھڑا کرے ہوں ویلے ظالم برکا لہایا اپنا کالا منہ دکھایا نعمان بن بشیر کو یزید دا خط دکھایا آکے اے دیکھ یزید دا خط دے یزید تے کو معطل کرا چھوڑے گورنر کوفے دا میں کو بڑا چھوڑے وہ نمک حرامی کی تی یزید دا گورنر ہمیں نمک حلالی نبی کی تی آپ فرمائنے الحمدللہ ثم الحمدللہ جے نبی دے لالے نال وفا کرن نبی دے بچے دے قدم چمن جے کم میں نمک حرام دا اے تخت تائیں بد انجام دا وہی تھا کوئی کم کہیں حسین دے سچے غلام دا مسلمانو آدھے سیاں ملک واری گورنری چھوڑے ساں گلی گلی دی گدا کرے ساں جیڑا تخت ڈکھ دے وے نبی دے بچے کو میں اتھا ہرگز لکھ لکھ اتھا میں لانتا سٹے ساں ہرگز دیرے نہ لے ساں مصطفیٰ دے بچے نال بے وفائی نہ کرے ساں مسلمانو جیڑے ویلے ابن زیاد برکا لہایا مخلوق ڈر گئی این ظالم دڑکایا آدھے گال سنو وے کوفیو لکھ فوج دا باروں بلہی امدان چھوٹا دستا میں نال رلئی امدان سن دا امدان تُہاں حسین حسین پکریں دو جائیں گردن کٹاونی ہوئے واپس ولونیے جائیں جان بچاونی ہوئے میرے نال رل
ونجے مسلمانو ہکا حقل جو نا مراد علیے بزدل قوم قدمے دے وچ ونج پئیے وہ خدا دی قسم جیڑی جاتے ایمان دا زوال ہوندے جیڑی جاتے شیطان دا قبضہ کمال ہوندے انہیں رول گیندا ایہو بے وفائی والا حال ہوندے فرمائنے مغرب ویلے امام مسلم جدہ مغرب دی نماز پڑھائیے 24,000 دی پیچھوں قطارے جدہ سلام والئیے ایک پاسو ابراہیم دلدارے بے پاسو محمد سرکارے بچے روتے ادن ابا مرید کیڑے دھوکڑی لاگن بغیر مکلاوے کیڑے دھوک لڑاگن آپ چم دن بچے کو فرمائنے میں دے بچے جیڑے دی نانا سین لساگن لگ دے ہوئے دیہارے سیر تے آگ آپ ایک انگل ابراہیم کو پکڑ ویندن بھئی انگل محمد سائیں کو لیندن مغرب کنو پہ شہر بدر ویندن بچے ڈھائی عرض کریندن بابا اثر رات دا سفر مکانی سکدے ایک کٹھن مسافریے اسانی بھانی سکدے سائیں منت لوہا ایہا رات کہیں مرید کرنے لوکتے نبھو آپ چودھار نگاہ فرمائیے لیکن ایک بڑھڑے حضرت ہانی تے نگاہ ون پائیے فرمائنے ہانی بڑھڑا ایک بڑھڑا جوانے جڑا سادے پیو نانے تے قربانے جلو اج دیکھوں کیا کچھ ہوندہ ایمان جائیں ویلے امام مسلم سائیں رات دا بچے کو گھن حضرت ہانی بڑھڑے دے گھر گھن ہانی بیمار ہا بخار ہا بیماری بستر تے ستا پہ لیکن جائیں ویلے مرشد مسلم کو ڈٹھس ٹپ مارتے قدم پیا چومیں دے وہ سونا میری دعوت کو تا حالی دیر ہے حالی تا فلانے دی دعوت آج میڈل تے کرم کی میں تھے آپ فرمائنے یارا متے کو بے خبری دو کھانا دے ساں وہ پیر چومیں تیری مرضی تخت تے سمیں تیری مرضی ابن زیاد کمینہ کوفے وچ آ چکے سارا کوفہ میں کنو رخ وٹا چکے میرے دشمن دا وارا آ چکے جڑا تیری گردن میرے گنی ویج ویسے جڑا تیرا نا میرے عاشقے وچ گڑی جویسے تیری گردن کٹی جویسے تیرا جھگا اجڑی جویسے آدھے گھول گھتا سارا خیش قبیلہ ایک دل برات دے نہ تو ایک پل دور نہ تھی ماشاءاللہ تیری زلف دی ٹھڑی چھات آدھے میڈا سیاں میں جند قربان کرے ساں گھر والے بچے تیری نوکری وچ کھڑے ساں لیکن نبی دے بچے نال بے وفائی نہ کرے ساں مسلمانو ہاتھ بدتے آدھے کریمہ ابن زیاد میڈا پرانا یارے اون دے نل میری دوستی ہے سائیں میں ایمیں کریندہ اون کنے بیماری دی خبر بھجویندہ سائیں بہانے نالو کو گھر سڑویندہ تے کو او ڈھر لکا کھڑیندہ پہلے تا میں ان کو سمجھے سا سمجھ گیا تا سیر دا تھوڑا دے سا نتا بہانے ڈال میں پٹکا لہے سا میرا سیر کنوں پٹکے کو لہامن تھی وے تیڑا نکلتے ظالم کو خنجر لامن تھی وے عاشق ہا یا کائنا لیکن تمہیں جشک نہیں لگتا پہ جو سبحان اللہ کو تم آدھو بس مولوی جانے تو ہنہ کم جانے لیکن حضور درنگے ہوئے جے اگر بولے سو تو میں کو بولانے چسانی تھی سے جو یار سمجھ دے بھی بیٹھن سن دے بھی بیٹھن تے پاکیں دے ذکر ٹھرانا ایمان دی نشانی میرے سونے نبی سین درنگے ہوئے
ایک گورنر نار پنگا گھنان جان دی بازی لامن ہے یا کائنا لیکن جرے ویلے بڑی محبت نالوں سکیم بنائی جڑا ظالم آیا ہانی سمجھایا آدھے گال سنوے ظالمہ جے نبی دے بچے کو ڈکھ دے سے چوکھے تک شاہی مڑے سے وہ ایک دی زندگی مکلاوے سی لکھ من مٹی قبر تے آوے سی جے مدنی نال ڈنڈی ہویو وال قبر چی محمد آوے سی وہ اوڈی پرے نہ سمجھی جڑا جندڑیاں مکلے سن جڑے ویلے سجانوں تے کو سنگار تے آن رکھے سن تیرے دل پہ پکرے سن آج میرا ابا رات ٹکے سے آج ویر میں کو ونیان نہ دے سے وہ ہوں ویلے کوئی کھٹڑا نہ جھلے سے جڑا میا تو سنجھ ویسے ہوں ویلے پکرے سے یہاں نگری ملک پر آیا ہے ایت آسرا رکھن اجایا ہے منڈو رہن نی دے دے کرن روان مسلمانوں حضرت تھانی لاکھوں کو سمجھایا ابن زیاد لانتی کو ککھ سمجھ نہ آیا آپ وال اشارے نال پٹکا لہایا وال پایا وال لہایا وال پایا ترائی واری پٹکا لہایا مرشد تھجوں باہر نہ آیا جڑا ظالم موقع چکاتے مکلایا حضرت ہانی سیارزو سنایا مرشدہ بدھا ہویا جڑا دشمن ہا واپس والا چھوڑی سارا موقع کو ہندہ چکا چھوڑی آپ فرمائنے یارا تیری محبت دی لکھافرینے جڑا خنجر چیندہ میرے سامنے امدہ سید المرسلین میرے مدنی میرے سامنے آئین فرمائنے میرا دل بندہ کوئی جانا یہاں میں یا کوہانا یہاں میں یارا صبر فرمائی ون جڑا آیا میراج کرانی اپنی پوری میراج چھکئی ون مسلمانوں یا تہانی ابن زیاد کو سجہا جڑا ابن زیاد کو خبر پئیے جو امام مسلم ہانی دے گھرچ لکیا کھڑے وال او ظالم ہانی کو ٹنگویں بیمار کو کوڑے مرویں دے آدھے گال سنوے یوری ایک پاسے میرے نال مکا گھن تو تا بیماریں پتہ مردیاں جیندیاں تیرے سامے تیرے بچے کو ہوئے ساں تیرے گھر کو جار چھوڑے ساں جے دے دے میں امام مسلم میں کوں میں تے کو رائے دی حکومت دے ساں فرمائنے ظالمہ اے جی حکومت میں لعنت بھیجے ساں نبی دے لال دے والدہ نائی تے کہنا دسے او ظالم مارن شروع کر دیتے لیکن مسلمانوں بھامیں بیمار ہا عاشقہ دن جڑائیں دے سینے وچ عشق محمد دا پھیر ہا دے دے ہم جو بڑھڑائے حقیقت چ محمد دا شیر فرمائنے والا حضرت ہانی سہی ایک سپاہی کنو تلوار کھس گی دیئے تلوار مارن شروع کر دیتیے پہلے حملے نال انوی بندیاں دی گردن لہائیے دوجے حملے نال پنجوی دی جھوک جہنم وچ ونج لوائیے تریجے پھیرے منزل پنجھاتے ونج کھڑائیے چوتھے پھیرے ظالم رلتے گھیرا پہ دن ہانی سہی کو قید کریں دن جیرے ویلے انہیں جتنی ظلم وسایا ادھرات تین بڑھڑے کو دکھایا ہانی سر دیمن قبول فرمایا لیکن مصطفیٰ کریم دے بچے دا نہ دسایا جائیں ویلے ادھرات تھئیے
امام مسلم سے تہجد دی نماز کیتے اٹھن ہانی دی گھر والی کن پوچھ دن او بی بی بیڈا بھیرا ہانی کے دے گے اور روتے آدھے سیاں کل جہان دا پیر ہو میں سدے دا نوکرے کو بھی ویر ہو میں فرمائنے اماں یا سدے وڈیے دی ادا ہے او میرے محمد دی نگاہ وچ بلال غلامی بھیرا ہے دس بی بی میرا بھیرا کے تھے روتے آدھے سیاں اتارتوں کا ٹنگیج گے دشمنے دے ہتھیں چویج گے آپ بھجتے ہانی دے گھوڑے تے بیٹھے پر میں نے رونا نہیں اماں میں بدھے چھڑا مانا یا ہم یا چھٹے ہوئے مرا مانا یا ہم اماں فکر نہ کر جتانی بڑھڑے ہانی کو میں چھڑوا منا کائے نہیں میں واپس تھا آمنا کائنی جیرے ویلے آپ گھوڑے تے بیٹھن ڈوہائی نکڑے بچے قدمے ون ڈٹھن آنکھیں نے بابا ہمت کر گھوڑے تے چڑھتے تو لڑی پیدل اساں شکار کرے سوں جی میں جابر دے بچے پیدل کٹھا ہوں ابو جہل کو اساں دشمنے کو گاجر مولی وانگے کو ہے سوں بابا منت لئی جل کلہ نامن اپنے شیریں کو بھی نال رلئی آپ موچ میں بچے دا فرمائنے میرے بچے نمی ویندہ پیا تلوار چلا من کیتے ویندہ پیا تو آدھے مرید کو چھڑا من کیتے میرے بچے اج رات آپ مدینے نہیں بھیسوں اج رات نانے محمد دے روزے دی حاضری دے سوں تو ہاں جلدی کرے جو تیاری کر بہے جو جے میں کو دیر تھی ونجے کھانا بھی کھا بہے جو تیاری بھی بڑا بہے جو روتے آدن بابا اے نہیں من سکدے جے تانی تائیں اپے آمنا کانی روٹی تا روٹی اسا پانی بھی چپے نال لامنا کھائے مسلمانو جیڑے ویلے آپ اتھائیں پہنچن او بڑھڑے کو مریں دے کھڑن آپ فرمائنے و ظالمو چھوڑ جو ہانی کو و مجرم توہادا مائیاں قصوروار مائیاں مدنی دا دلدار مائیاں ان کو چھوڑو میدے نل لڑو سارے والحضرت امام مسلم دے سامنے آگن آپ گھوڑے تے چڑھتے فرمائنے و ظالمو تو ہاں 360 چٹھی اساں کنے بھجوائیے جڑا اساں آئیوں تو ہاں بے وفائی دکھائیے و ظالمو زندگی چند دی مکلاوے سی و حشر قبر ہوندہ آبادو سی جڑا جینجے محمد نل یاری بڑھاوے سی و ظالمو قرآن محبت نہ رکھو سبحان اللہ آپ فرمائنے و ظالمو قرآن اسادے گھر وچ آوے مدینے والا سلطان اسادے گھر وچ آوے امام مسلم اتنی دردناک تقریر فرمائیے کئی ہزار کوفی دی ایمان وال واپس جوش چاہیے آپ کئی ہزار دا لشکر گھن للکار جنگ دی لئیے لیکن ابن زیاد کمینہ مکار کمینہ کل قومیں دے وڈیریں کو گرفتار کرویں دے بہل دی چھت تے چڑھیں دے آدھے گال سنوے فلانی قوم آلے بے شک رلو مسلم نال لیکن اے تو آدھی قوم دا وڈے رہے تو سب پروں جنگ چلامنیے اسا تو آدھے وڈیرے دی گردن لہامنیے وہ مسلمانو او تانی کوئی
کوئی حق والے نال جنگ کریں تا کائنی جے تانی موزی وڈیریں کو ہاتھ چپیندہ کائنی جیرے ویلے وڈیرے کو ڈٹھونے ظالم سمجھا میاں وڈیرے دا کو ہامن اوکھائے مصطفیٰ دے بچے دا مرامن کم سوکھائے حالانکہ حق تا بندہ گھول گھتا میں یار دینا تو بال بچے اس کسوے میاں وہ سارا کچھ قربان کرامنہا لیکن مصطفیٰ دے بچے نل بے وفائی نہ پاوینہا لیکن قسمت جو کری رہانے مقدریں وے جو بری تقدیر رہانے اپنے وڈیرے کو دیکھ مصطفیٰ دے بچے کو چھوڑ دی تو نے کوفے نال یزید نال تعلق جوڑ دی تو نے آپ سارا دی کلہ جنگ فرمائیے اسر مغرب دے درمیان سینکڑے تیریں مسلم دے ہاں وچ جاون بڑھئیے لیکن امدی رات کل ہی مسجد امام مسلم لنگھئیے سویرے کو آپ تہجد سجدے وچن ظالم تبلان وجئیے امام مسلم ہون نوی رہ گیا وقت مسیح چلوکنی پامن دا جوانی تاول میدان قدم ٹکامن دا آپ ڈپاریں تئیں وال جنگ لڑیے جیرے ویلے ڈپاہر ڈھلیے تے خشکی لبے نال ونج رلیے آپ گھوڑے تے اچھے تھی فرمائنے ہے کوئی جیڑا پردیسی مسلم کو گھٹ پانی پیلا چھوڑے اپنا حق نون محمد کو سارے لکھا چھوڑے پر کئی ظالم گھٹ پانی پیلا یا کائنی کئی پانی گھنتے آیا کائنی لیکن صدقے ونیا اصلی ونڈ عجیب بی بی توادہ کل کنو اچھا نصیب فرمانے محل بیٹھی کوک کریں دیئے چھت تے چڑھ فریاد کریں دیئے آنکھیں نبی دا بچہ تکڑا تھیمی میں پانی پئیم دیاں میں تیری نکرانی حاضر تھئیم آپ اچھے تھی فرمائنے اماں نامی پانی نہ منگیا ہم ترہ مٹامن کیتے آکھیا ہم جے کوئی پانی دا گھوٹ گھنا وے اندہ حصہ کو سارے چلی کھامن کیتے میں کتے دے پانی دی لوڑ کائنی نانے دے حوزے کو سارے چو تھوڑ کائنی بی بی نامی گھوڑے دے شمبے لطڑی جو ایسے عورت تھی تے مریض ویسے آدھے میں کو لتڑی جن سوکھ ہے نبی دا بچہ پیاسا کوئی جن اوکھ ہے جڑا بی بی ہمت لکھائیے گھوڑے چیر تے سائیں دیر نیڑے گئیے مسلمانو جیڑے ویلے پانی دا پیالہ پیش کر شکر پڑ دی پئیے آپ پیالہ مونال لایا سر والے لہو پانی کوئی خون بنایا تے قرآن علایا بندے دا خون حرامے آپ جو ڈٹھے نے شریعت عمل جو کرنا آپ پیتا کائنی ہون مونڈھا ویٹے ہوں پیالے کوں ظالمیں سمجھے شاید سید رج تے بچت ویٹی ہے اور بوز دل جو ہن انہایا کہ یار کلہو کا بکھا تریا ہزارے کوڑا چھوڑیے سے جے پانی پی تلوار چلے سے اساں وچو کوئی موزی راہ ناوے سے اون آکھے والی میں کرو قرآن کو سانگے تے چڑھو قرآن کو اچھا کرو قرآن اچھا کریں دن آدن یا مسلم الصلح لنا خیر امام مسلمان واسطی رسول اللہ دا تلوار نیامچ پاچا سادے نال سلو فرماچا سادے نال نہ لڑ ابن زیاد نال اپنی آپ مکاچا
بھامے دشمن ہن بھامے قاتل ہن آپ قرآن کو دیکھتے تلوار کو نیام میں چپا چھوڑیا سیر کو جھکا چھوڑیا پر میں نے دشمن دے گال لامن دی سادی عادت پرانی ہے جیڑے ویلے ابن زیاد کمینے دے محل چگن تاریخ الخمیس والا لکھ دے پر میں نے ایک ظالم دروازے دے ایڈوں لکیا کھڑا ایک ایڈوں لکیا کھڑا دوہائیں جو تلوار چلئے ایک دی گردن کپی گئی بے دی تلوار سینہ کپی گئی آنکھو انا للہ و انا الیہ راجعون مسلمانو بہانے نلنے دن مکرے نال کوہے دن لیکن جڑا خنجر ہونی اندر ویندن امام مسلم فرمے دن تو پھر چھری میرے گلے پر تو مزہ ہو میں دل سے دعا دوں میرے قاتل کا بھلا ہو مصطفیٰ کریم دے رنگے ہوئے امام واقعی فرمیندن امام مسلم دی تھا شہادت نہیں تھی فرمائنے آپ زندہ سلامت ابن زیاد کنگن وڈے حاکم نامراد کنگن حاکم سمجھا گردن کپی جو سے ایک خیال نحس جو خود سرور صدی جو سے جیرے ویلے آپ نیڑے آئین فرمائنے ونا مرادا راہ ویندے کو کیوں سڑوئی اسا پردے سے کو کیوں ڈکھائی ہاتھ پھڑک دینس زبان پھڑک دیس ڈک ڈک تیالے دے آدھے مسلم سائیں بیا کوئی کم کائنی آکھم جے سواری نہ ہووی سواری دے ماں خرچہ نہ ہووی خرچہ دے ماں آپ فرمائنے وہ موزیا تیرے نال ہاتھ ملا منڈا جائزے تے پینن جائزے وہ میں کتائیں کنو پینن دی لوڑ کائنی نانے محمد دے لنگار چو تھوڑ کائنی ظالم آپ کو گالی لویں دے اکھ دے اشارے نال قاتل کو اشارہ دے دے قاتل بھاجتے کمند سٹیں دے جڑا کمند جکڑیں دے امام مسلم فرمیں دے زلف کے پابند کو زنجیر کی حاجت نہیں عشق کے دیوانے کو اب شمشیر کی حاجت نہیں فرمائنے ظالمہ منٹ منٹ چمدی در لئی کھنا وجڑے ویلے جند دیمنی رب کو وہ ٹائم پورا کرئی کھڑا نا گھتو کمند میں مسلم آپے گردن جھکئی کھڑا مسلمانو جڑا گھن گھن مقتل گا دے قتل کرن پہ ویندن شہید کرن پہ ویندن تے پھڑک دا ودا بڑھڑانی آدھے صدقے ونیائی مرشدہ سیاں کرم فرمائی ویندی میں بدھے کو چھڑوئی ویندی سیاں خود قید گل وچ پئی ویندی مرشدہ میں کمبو کل دے پہلے میں اپنی جند گھلے ساں والمسلمات تیاں منڈے ساں آپ فرمائے نہانیاں جند دے تیرا بکومنا من میرے ذمے تے میرے دسے ہوئے کام بھگتا من تیرے ذمے فرمائنے یار جان دے من میرے ذمے میرے دسے کام نبھا من تیرے ذمے
آدھے مرشدہ تیرے بغیر میرا کوئی کم کار کائیں نہیں، میں کو جیون ڈال پیار کائیں نہیں۔ آپ فرمائنے یارا او جرے ننڈھڑے تیرے گھر بلہی آیا یارا منت لامی میرے بچے کو کھانا ون کھمامی، میرا دل منی کھڑے انہیں کھانا ورتایا نہ ہو سے، انہیں اجن تانی پانی چپے نال لایا نہ ہو سے، یارا منت لامی انہیں کو کھانا بھی کھمامی پانی نال بھی رجامی تھی آوی مدینے ون پجامی جنات تھی بھی ویندے کافلے نال ون رلامی۔ مسلمانو امام مسلم دی شہادت تھئیے ہانی بھجتے حاضری بچے دے لئی، بچے تاکنو انتظار ہن بابے کتے بیٹھے بے قرار ہن، جڑا کلے ہانی کو ڈٹھے نے بھجتے ون چمبڑین آدن چاچا تو بھی بے وفا کوفی ہمیں ابے کو قید چبل ہے امدی خود کلے جان چھڑائی امدی، بچے کو چمیں دے آدھے رو نا میرے بچے ابا تو او بھی گلی نال مدینے پوچھ گئے تو آکو چاچا اے بے رستے نال پوجیں دے، سمجھے ہے بے رستے فرمائنے وہ آخرت دے رستے نال پوچھ گئے تو آکو دنیا دے رستے نال پوجیں دا، آنکھیں نے چٹی ڈاڑھی نال کو نمار چاچا اساڑے بغیر بابا مدینے جا نہیں سکدا، اساڑا ابا مسلم ساڑا نکھنا برداشت فرما نہیں سکدا، آیا مدینے کنو موجھے کنو نہ لہندا دو میل ٹورن نہ دیندہ، آج اتنی نکھر گیا اس دل اسا کو موجھے نہ چاوے ہا انگل لاتے تا جاوے ہا، جو کو جا کے ابا ہی تھائیں بابا ہی تھائیں ماشاءاللہ، گھر والی کن پوچھ دے بختیں والی کھانا کھا دینے آکھے قسم رب دی منتا کریں دی ہم زورے نال لکمے منہ وچ دیں دی ہم ہاتھ تروڑ سٹیں دے ہم آدھے ہم یاد جب آتا ہے رہنا ساتھ کا زہر ہو جاتا ہے لکمہ ہاتھ کا، پانی تک ورتایا نہیں لکمہ منہ وچ پایا نہیں، مسلمانوں